أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على النبي الأمي قرشي الأبتهي المكي المدني العربي السراج المضيء والكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة رسول المسدد المصطفى الأمجد والمحمود الأحمد محبوب إله العالمين بالقاسم محمد الذي كان الميراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين. الصلاة. سارے مومنین مل کے بلند آواز نال صلوات پڑھو. الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين. صلوات. أما بعد فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن. بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. صلوات. مومنین کرام توجہ ہے، گفتگو دا آغاز کیتا ہوں. یہ تھوڑا میک پر محمد و آل محمد بلند صلوات. مومنین کرام، اللہ دی ذات نے سوال کیتا ہے قرآن دے اندر تے اپنی مخلوق تے خالق نے عجیب سوال کیتا ہے. نوجوان جان دیو، جڑا کلاس وچ کوئی استاد سوال کرے، انسان دے آساب تھوڑا جیاں حوصلہ مکن پے ویندے کہ آیا میں جواب درست ڈیونے نہیں، غلط ہویا تو پوری کلاس وچ کہکا لگ ونجے، توہین تھی ونجے. ایک استاد دے سامنے چند نوجواناں دے وچ سوال دا جواب دیندیاں انسان کو پسینہ آمن پے ویندے. تے جڑا کائنات دا خالق گناہگار تے سوال پیا کریندا ہوئے، تے انسان اتنا غافل ہوئے جو کو پسینہ ہی نہ آوے، طبیعت اچ پریشانی نہ آوے، احساس ذمہ داری نہ تھی ویس. کہڑا سوال کیتا ہے 14 دے خالق. آفا حسبتم انما خلقناکم عبثا. اے آدم دا بیٹا، تیرا رب تیرے کل پوچھنا چاہتا ہے، اے دسا تیرے خالق نے تینوں فضول بنائے؟ کیا تیرے بناون دا کوئی مقصد نہیں؟ کیا تینوں بھیجن دا کوئی مقصد نہیں؟ کیا تینوں زندگی عطا کرن دا کوئی مقصد نہیں؟ میں اللہ نے پوری کائنات تیرے واسطے بنائی.
زمین انسان چل دیں والارض مددناہا، زمین کو اللہ نے سارے واسطے فرش بنائے. میرا محترم، اللہ کی ذات نے بدل، بارشاں، پہاڑ، چشمے، پھل، سبزیاں، دودھ، جو نعمت اللہ دی ذات نے خلق کیتی اپنی مخلوق واسطے ہے. یطعمو ولا یطعم، خدا دا تعارف ہے کہ جڑا سارا کو کھواوے تے خود نہ کھاوے. اگر اللہ دی ذات خدا نہ خواستہ کوئی شے کھاون والی ہوندی تا لوگ آکھیں نا اللہ آپ جو کھاونا ہا اپنے واسطے ہر شے پیدا کریں دا رہ گئے. میرا محترم، خدا دا تعارف ہے یطعم ولا یطعم، سارا کو کھواوے تے خود نہ کھاوے. انہا مطلب ہے جو کچھ بنایا انسان واسطے ہے. اگلا سوال خدا کہتا ہے ہر شے تا تیرے واسطے بنائی ہے، مکدہ تائیں بھی سوچے جو تے کو کیوں بنایا ہے. آباد و شاد رہو. یہ گل میں اپنی قوم دے جوانہ تک پہنچانا چاہتا ہوں کہ پوری کائنات اللہ نے تھوڑے سارے واسطے بنائی. میرا محترم، سارا دین کام کر نوکری، دفتر، کاروبار، مزدوری تھک پودے بندہ. یہ رات نہ ہوندی، سکون نہ ہودا، نیندر نہ ہوندی، ہڈیاں نالو گوشت ٹرٹن پے ویندے جدا دور آتی مسلسل کوئی جاگ پوے. آواز قدرت آندی ہے تیرے چرنا تے نیندر مسلط کریں داں، تو سم ویندیں میں تیرا رب محافظ بن کے تیری رکھوالی کریں داں، میں نہیں سمجھا. میرا محترم، سوال یہ کیتس کائنات تا تیرے واسطے بن گئی. اگر کوئی آکے بھی میرے واسطے نہیں بنی وہ استعمال نہ کرے. اگر کوئی آکے جی پانی میرے واسطے اللہ نہیں بنایا نہ پیوے. انسان دی ضرورت ہے تا اللہ نے پانی بڑھے. جی گندہ خوراک میرے واسطے نہیں بنی نہ کھا. جو چیز انسان کھاندا پائے تے فطرت نال جنگ ممکن ہی نہیں کہ اگر میں کو پیاس لگی کھڑی ہوئے تو شدت نال پیاس ہوئے 2 پلیٹاں بریانی دی دے دیو، ہاں کھا تیری پیاس بجھ ہوئے سے. اگر کسی بندے نو شدت دی گرمی ہے، جون جولائی دا مہینے ہوں دے نال ایک انگیٹھی بندہ روشن کر کے رکھ دے وے، ہاں اے تیری گرمی ختم تھی ویس. اگر کوئی بندہ سردی کلو تھر تھراندہ بھی ہے تو بندہ کیا کرے ڈھیر ساری برف چاہ کے ہوتے سٹے بھی ہونے او بھئی کمبالی سٹنے تے برف ہی سٹنی. فطرت نال جنگ نہیں کر سکتے. پیاس لگیے فطری ضرورت ہے، پانی نال ہی بجھنی ہے، بریانی نال پیاس نہیں بجھنی. سردی لگنی ہے کمبل نال ختم ہونی ہے، برف دی چادر نال ختم. فطرت نال جنگ ممکن نہیں. تیرے روح دی غذا ہے اللہ دا قرآن تے 14 دا فرمان. ایکو غذا دے سے تا زندہ راسی نہ تا روح مردہ تھی ویسی. میرا محترم، جی میں پیاس بریانی نال نہیں بجھ دی، تیرے دل، تیرے بدن دی، تیرے روح دی تڑپ. 12ویں امام نے جدہ نصیحت کی تھی کہ کو نجفی مراشی نو یوسف زہرا نے فرمایا اے سید، کہنا سونا منظر ہو سی جو کو زمانے دا امام آکھے اے سید. وہ دے سید ہونے جو کوئی شک ہے، جو کو زمانے دا امام آکھے او سید. سید ہے نجفی مراشی کالا ماما پہندا تبھی تک گھبرا دیتا نہیں پہن. ہاں میں تینو 12واں امام نصیحت پیا کریں دا جتنا ہو سنگی قرآن دی تلاوت کریں. مومنین کرام، پہلے تا ماہ رمضان زور و شور نال کچھ پہلے 5-7 دن لوگ قرآن پڑھ دیں. ہن تا پہلا ہفتہ ہی تلاوت دا نہیں دیا. غفلت دے پردے اتنے آ گئے جس دی کوئی انتہا نہیں. جی میں جو اللہ دا قرآن آئے تے پیے بچپانی چاہائی تے کوئی مسجد پیو ماں بھیجیں دا تے پڑھ ہس. جوانی تھئی یہ قرآن کو چاہ کے ڈٹھا نہیں، ترجمہ چاہ کے پڑھا نہیں، چند ایتاں چاہ کے نس ڈٹھیاں جو اللہ دا قرآن آہدہ کیا پہ. کدا فجر دی نماز تو بعد 2 صفحے نہیں چا پڑھے،
میرا محترم ایو کچھ تو قرآن دی کتاب ہے. اگر پوری زندگی دے وچ ماشاءاللہ سلجھے لوگ ہے بیٹھے ہوئے, دنیا دا امیر ترین فرد بل گیٹس ہے, جان دیو, دنیا دا امیر ترین سافٹ ویئر دا سارا بزنس ہوں, سال 50 کتاب دا مطالعہ ہون بھی کریں دے. کوئی بندہ آکے کہ میں بڑا کاروباری ہوں تو میں کو ٹائم نہیں ملتا کتاب دا, تو بروز معاشر مولا علی یو انگریز تھوڑے سارے متھے چمارے بھئی یہ آیا کھڑے دنیا دا سب تو وڈا بزنس میں نہیں تے سال 50 کتاب پڑھ دا تے تیڈے کلوں 70 سال ہک قرآن دا ترجمہ نہیں پڑھی جائے. پتہ نہیں میں کیا آدھا بیٹھا میرا محترم کہ جرا دنیا دا سب تو بڑا ٹاپ لیول دا بزنس مین, دنیا دا سب تو بڑا امیر, وہ دی مصروفیت ہی تو ڈھیر ہومڑی ہے نا. بھئی ایک جرنل سٹور والا اتنا مصروف ہے تو جہاں پوری دنیا چ بزنس ہے, دنیا دا امیر ترین بندہ وہ کو اتنا وقت مل ویندے جو سال 50 کتاب. اور میرا محترم سال دے وچ کتنے ہفتے آندے نا, 52 ہفتے, سال 52 ہفتہ آندے نا, تو وہ کتنی 50 کتاب پڑھ دے. ان دا مطلب ہے ہفتے چ ہیک کتاب دا مطالعہ ختم کر چھڑے. او بھائی بھاویں جیڑی کتاب ہی پڑھے, اکنامکس دی پڑھے, فزکس پڑھے, کیمسٹری پڑھے, تاریخ پڑھے, ہسٹری پڑھے, ٹیکنالوجی پڑھے, ان دا اپنا مزاج ہے, لیکن ہفتے چ ہیک کتاب پڑھ چھڑے دے. دنیا دا سب تو بڑا مصروف بندہ. لیکن ایسا کیا کروں, اسا اتنے غافل لوگ ہیں جو آج تک سا کو یہی پتہ نہیں لگا جو قرآن دے وچ 14 دے خالق نے سارے نال کلام کیڑے رنگ وچ. اور نہج البلاغہ تو بڑی دور دی گل ہے, صحیفہ سجادیہ تا وت مزید. مومنین انہاں 3 کتاباں دی ترجمہ اگر کوئی بندہ اپنی 60-70 سال زندگی چ نہیں پڑھ سکتا, وہ کیویں آکھ سکتا ہے جو میرے گھرانے نال تعلق ہے. جو کچھ میں آکھے ممبر تے میرا مولا فرمائے تو وہ کچھ سنے, کیوں جو شاہ آکھ گئے میرے مولا فرمائے, پتہ نہیں وہ میرا اپنا فرمان ہو. نیندر تو نہیں آئی بیٹھی, ہاں تھوڑی اکھیں نٹی دیا تو پئی ہیں. میرا محترم جو کچھ تھوا کو فرمان آندن یا میڈیکل سنے نے یا جیرے میڈے جھائیں آندن, جو کچھ قرآن دی آیتاں دا تھوا کوئی علم ہے, وہ کوئی وہ بئی گالے 5 دے 50 دے 500 دے, وہ تسا یا میڈیکل سنیں یا میڈے جھائیں جتنے برادران آندن. آج تک وہ کتنی آیتاں دا ترجمہ تسا خود مطالعہ کیتا ہے تے پڑھے جو اللہ دا قرآن آہدہ کیا پہ. ساری زندگی میں تو کو غلط فہمی چ رکھی رہا, بیا غلط فہمی چ رکھی راوے, بیا غلط فہمی چ رکھی راوے کہ قرآن انج پیا آہدہ ہے, قرآن انج نہ پیا آہدہ ہوئے. کداں خود بھی زحمت کر کے چاند صفحے کھول کے دیکھو, پتہ لگ ونجے دیکھا قرآن تے میڈے کلام میں کوئی فرق تا نظر نہیں پیا آندا. یہ عقلی گل ہے نا, عقلی گل ہے. لہٰذا میرا محترم کوئی بندہ یہ بہانہ نہیں بنا سکتا مروز معاشر مولا علی دیکھو کہ مولا میں مصروف ہم, میں بزنس مین ہم, میں کو وقت نہیں ملتا قرآن دے ترجمے پڑھن دا یا تھوڑے خطبے پڑھن دا. مومنین کرام تساں جدان مجلس دے آئے بیٹھے ہوئے, جدہ مجلس نہ ہوئے تھوڑا دل آکھے مجلس سنن تے تساں کیا کریں دیو, چونکہ شہیدان دی مجلس ہے تو میں رسمی انداز تو ہٹ کے پڑھنی ہے. مومنین اگر تھوڑا دل آکھے کہ آج مجلس سنو, انہی مہار اس بکھر چ مجلس آزا نہ ہوئے, دوسرا حل کیا ہے تھوڑے کنو, موبائل چاہندے میں یوٹیوب جو جیڑا دل آکھے اکوں سن گدا, فضائل سنا, مصائب سنا. بھئی یوٹیوب والی مجلس تو سوکھی ہے کہ اگر مصائب پڑھنے ہوں میں تو اپنے وقت تے مصائب پڑھ سکتا, اگر اتھا تُسا مصائب سننا چاہتے ہوئے تو فوراً اگاں کر چھوڑو, مصائب چا سنو. مجھے سوکھی ہے, ایک واری نہیں کئی واری ولا سنو بیٹھے. یہ مطلب ہے
کہ اگر مجلس نہیں تو سا مجلس سننا چاہتے ہو تھوڑے کل ایک ذریعہ ہے وہ مجلس سنن دا تو سا اپنے روح دی تسکین حاصل کر گی دی سوال ہے میرا دل ہے جو میں مولا علی دی مجلس سنا مولا علی مجلس پڑھیں دے میں سنا مولا سارے کل ظاہران ہن کوئی نا او بھائی ہی کئیو جھیں کتاب ہے جتا مولا دیا مجلسان ریکارڈن او نیج البلاغہ چاہ کے ہی کو خطبہ چا پڑھ میں سمجھ تو مولا علی دی مجلس بیٹھا سن دا ہے ایک طریقہ ہے نا آباد و شادر مومنین کرام ایڈا سو بعد از خدا اور بعد از مصطفیٰ کائنات کہہ بید کلام کو اتنی عزت ہے جتنی عزت حسین دے باب دے کلام کو ہے اگر کہیں دا یہ عقیدہ نہیں تو مجلسی جو ہون میں کو آکے بھی نہیں میں شے کو نہ منے دا کہیں دے تلنا چ تیل ہے جڑا آکے کہ بعد از پیغمبر امیر المومنین دے فرمان تو ود کے امیر المومنین دے خطبے تو ود کے کوئی بیا کلام ہے کوئی نہیں انصاف نال دسو کہ جڑا بعد از خدا و مصطفیٰ اتنا بلند کلام ہے 70 سال گزر گئے میں اندھا ہیک بٹا تریہائی بھی نیچا پڑھا مولا علی فرمائیں تو جو آدھا میں کو تا آدھے مولا محبت ہے محبت دا ثبوت یو کو جو تے کو تا علی دیا گانی پڑھن تے ہی دل نہیں اہدا مومنین گل ہی میں ہے غلط نہ آدھا بیٹھا بھائی اے دیکھو نا محبت ہی تا مجلس تے ٹورے ہوئے کتنے سارے جنہیں ہون کھانا کھا کے ستے پائے ہو سن اس طرح تو پائے کریں دے ہو سن اگر تھوڑے دل کوئی اٹریکشن ہی تا آئے ہوئے میرا محترم اگر محبت امیر المومنین علی علیہ السلام سارے دل لیچے ہے وہ بندہ تھوڑی جی جستجو تو کرے وہ بندہ تھوڑا یہ دیکھے کہ مولا دا مینیفیسٹو کیا ہے مولا دا عقیدہ کیا ہے بھائی مولا علی دے کوئی عقیدہ ہے کتاباں جو پائے مولا نے خود بند وچ آپ جیسے کہ کم از کم میں کو بھی یہی نہیں تھا مولا علی دا عقیدہ تا پڑھنا چاہیے دے جو مولا دا عقیدہ کے جائے عمل دے بارے تا سبوں کوئی سنے علی دا عمل جان دیو ایک رات 1000 رکعت 2000 سجدہ نوافل واجب دی گل نہیں واجب تا علیحدہ ہے یہ نوافل دی گل ہے ایک رات 2000 سجدہ علی عمل دی بلندی عدالت دسی گئی ہے علی تو وڈا عادل کوئی نہیں سخاوت دسی گئی علی تو وڈا سخی کوئی نہیں یتیم پروری دسی گئی علی تو وڈا یتیم پرور کوئی نہیں شجاعت دسی گئی علی تو وڈا بہادر کوئی نہیں یہ ساری چیزیں عمل علی دا تھا کو پتہ ہے علی دی عبادت دی پتہ ہے علی مولا دی شجاعت دی پتہ ہے علی مولا دی علم دی پتہ ہے میرا محترم علی مولا دا عقیدہ تا کچھ ہے نوجوانو بھی عقیدہ عقیدہ نہ پڑھو جرا کتابہ چ مولا علی دا عقیدہ نہج البلاغہ چ مولا اپنا عقیدہ آپ پیدا سیندن او تا پڑھو جو میرے مولا دے عمل دے پتہ ہوئے میں کو اپنے مولا دے عقیدے دے علم ہو میرا محترم ایک جملہ اسا جلدی چ آکھ ویندے ہیں جلدی چ وہ ایڈا جلدی نہیں آکھنا چاہیے دا سوچ سمجھ کے آکھنا چاہیے وہ جلدی چاہے کہ ہر کہندہ اپنا عقیدہ کوئی شک نہیں عقیدہ وہ ہجرال محمد نسے آکھنا چاہیے ہر کہندی اپنی معرفت وہ سائیں باندے سارے علی نلہن سارے ابو ذر نہیں بنے گل معرفت دیئے عقیدہ سقوال محمد نسے موٹیاں موٹیاں چیزیں اصول دین دے کیا انہیں عقید ہے نا اول توحید دوجی عدل تریجی نبوت چوتھی امامت پنجویں یہ تو عقید ہے ہون دساؤ جرے میڈے ہی نے 5 اصول دین او بھائی ہونی دے 5 نہیں انہاں دے 8 ہیں بھائی جرے میں آقا اصول دین تو سا دسو کوئی آق سکتا ہے میرے 4 ہیں یا کوئی آق سکتا ہے نہیں میرے 6 ہیں عقیدہ ہی نہ 5 چیزاں دا نام ہے بنیادی عقیدہ انہیں 5 چیزاں دا نام ہے میں جو ہر کہندہ اپنا عقیدہ
یہ 5 چیزاں ہر کہیں دیا مشترک ہیں. خدا دی جاتے خدا دا نام، رسول دی جاتے رسول، علی دی جاتے علی، واہ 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 جزاک اللہ. عدالت اور قیامت. اگاں ہے میرا محترم عقیدہ امامت رکھی. ہن ہر امامت دے بارے تیری معرفت بلند کتنی، سبحان اللہ. اور معرفت بلند اس ویلے تھی دیئے. اے دساؤ ایک سادی جی مثال لیندہ پیا کہ اگر مرض کو سنجان نہ ہوئے، مرض کو سنجان نہ ہوئے، تشخیص کرنی ہوئے، تھوڑے ساڑے کلو بہتر ڈاکٹر صاحب کر گنسی یا اسا کر گنسوں؟ تشخیص ڈاکٹر تکھے کر گنسی نا بھئی اندر مرض کیا ہے بے عینے ہی. دوسری مثال، اگر کسی بندے دا ایمان دیکھنا ہوئے تو انہا عمل دیکھنا پوسی. بھئی دیکھا عمل دسے سی مسجد چویں دیتا مسلمان ہے، جے گرجے گھر چویں دیتا عیسائی ہے، جے مندر چویں دیتا ہندو ہے. عمل دسے سی نا، اور بھئی کیڑے راہ نہ لویندہ پائے. عمل دسے سی جو مزاج کیڑے سی، جے حسینیت زندہ باد آکسی تا مزاج کربلائی ہے، جے یزید زندہ باد آکسی تا پتہ لگوے سی دا تعلق کائنات دی گندگی نال ہے، خلاصت نال. یزیدیت ہے کائنات دی پلیدگی دے نامی. جڑے چوپ بیٹھے ہو، کائنات دے اندر کوئی یہ جھئی خلاصت نہیں جڑی یزیدیت دے اندر موجود نہ ہو. ہر رجس ہر پلیدگی دا نام یزیدیت ہے. کائنات دی کیڑی برائی ہے جڑی یزید دے اندر کوئی نہیں. گھبرائے بیٹھے ہو؟ میرا محترم عمل دسیں دے عمل صدویں دا خلیفۃ الرسول ہے. عقیدہ کیا ہے یوں دا کہ میں خلیفۃ الرسول ہوں، گل سمجھ آتی پئی ہے. لیکن عمل او بھائی یزید دا پتہ کیمیں لگے جو یزید ہے؟ عمل تو پتہ لگے نا. او بھائی ان دا کردار تو پتہ لگے یزید ہے. اچھا ہور دا کیمیں پتہ لگے جو ہور ہے؟ او بھائی اگر انہا صفحہ چو نہ نکل دا نہ ٹر دا، او بھائی عمل دسائے ایکو ہور رہ دے. سبحان اللہ سبحان اللہ. میرا محترم عقیدہ تا اوئی عقیدہ رکھ دے کہ بھائی جی تسا یقین فرمائے سو کہ میں یوٹیوب دے اتے ہندوان دے ایک روحانی رہنما اور ایمیں خوبصورت لباس سارا موتیاں آلا اندے کو ہزاروں دی تعداد مرد و خواتین، اور وہ بیٹھا دسیندہ ہائی گو ماتا گاں ماں ہے. دلائل بیٹھا دیندہ ہائی جو گاں ماں ہے. جہڑے دلائل او دے کے اپنے مجمع کو مطمئن کیتی بیٹھا ہا. اگر کوئی جذباتی مسلمان تلوار چاہ کے ویندہ تے آکھیا میں تھوڑا سر لہیساں نہ تا گاں کو ماں نہ منو، او کٹیج پومے نہ گاں کو ماں مننے نہ. جس لیول تے او انہاں کو گھن آیا. اور جیڑے گو ماتا دے پیشاب دے فضائل او بیٹھا پڑھ دا ہا. اتنی روایتاں جو ساکوں آب زمزم دے نہیں مل دے. اور اکھینا ڈیٹھا نے پی ایچ ڈی ڈاکٹر ہے تو بوک کڈی کھڑے تو سکڑا ہی نہیں ڈیٹھا پیندا، تو سکڑا ہی نہیں ڈیٹھا انہوں کو منہ تے ملیندہ سینے تے ملیندہ جی میں مکے دے وچ ون کے مسلمان زمزم دا پانی منہ تے مریندن، سر تے مریندن، سینے تے مریندن پیندن. بے آئینے ہی گو ماتا دا پیشاب اگو بوک کڈی کھڑے ہوندن پیندن مریضاں واسطے چھٹے مارے میں دے راندن. اور بھائی نیٹ دا زمان ہے ہر شے اکھی نال دے دے پئے. پہلے تو کوئی ونجے یا تے ونج دیکھیا نا بھئی ہندوؤں دا نظریہ کیا ہے، اور ہن تو انہاں دا عمل دسیں دا کھڑے. میرا محترم جے جہاں عقیدہ ہو دے عمل اس دی عکاسی کریں دے. اگر عقیدہ ہندو آلہ رکھ دے تا گاں کو ماں منے سی، اگر عقیدہ مسلمان آلہ رکھ دے تا حوا کو ماں سدے سی. اگر عقیدہ رکھ دے کہ میں مسلمان مسجد دو ویسی، اگر عیسیٰ روح اللہ پڑھ دے تا گرجے دو ویسی، اگر کسی آسمانی مذہب دا قائل نہیں مندر دو ویسی. ہر بندے دا جے جہاں عقیدہ ہو دے
عمل اس دی تصدیق کریں دے واہ جی واہ میرا محترم انصاف نال دسو کہ ساری زندگی بندہ آکھے کہ میں صاحب عقیدہ ہاں تے عمل مڑی ہے ہی کوئی نہ ہو تو پتہ ہی نہ لگ سی یہ مندر ویندہ رہے گرجے گھر ویندہ رہے مسجد ویندہ رہے واہ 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 کیا بات بہت اچھی دسے سی عمل بہت اچھی بھئی دا تعلق کیڑے پاسے واہ جی جی عمل ہے کوئی نہ تو قرآن یوں کچھ آقا ہے والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعاملوا الصالحات پہلے ایمان وات عمل پتہ نہیں ماشاء اللہ جی بھائی والعصر ڈھل دی دی گردی قسم ان الانسان لفی خسر انسان خسارت انسان دے وچ ہر کوئی ہے شیعہ سنی بریلوی دیوبندی مشرک کافر حسین عیسائی ہندو ہر کوئی ہے انسان ان الانسان لفی خسر ان المسلمان لفی خسر نہیں ان الانسان لفی خسر الا الذین آمنوا کوئی قید نہیں کتھو دا وسد ہے جیڑا انسان ہے الا الذین آمنوا مگر او خسارے نقصان تو بچ گئے جائیں پہلے آمنوا ایمان گھنے وعاملوا الصالحات ایمان تو بعد چھٹی نہیں تھی واہ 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 وعاملوا الصالحات تے چنگے کم کریں دا رہ گئے ایک قسم دے لوگ کامیاب ہیں واہ سبحان اللہ سبحان اللہ پہلے عقیدہ پیچھے عمل پہلے عقیدہ پیچھے عمل اور عمل ہی دسیں دے کہیں دا عقیدہ کے جہاں ہے واہ جی واہ سبحان اللہ عمل دسیں دے جو عقیدہ کے جہاں واہ جی واہ میرا محترم اگر میرا عقیدہ ہے حسینیت اللہ تے وقت عمل دے وچو حسینیت نظر آئیے تا عقیدہ حسین اللہ ہے واہ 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 عقیدہ ہے حسینیت اللہ تے عمل وچ کھڑیے ساری یزیدیت اللہ وتے زبان دا دھوکھا ودا دے دے نہیں نہیں دے اندری یزید ای حسین کوئی نہیں واہ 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 کیا بات مومنین بہت اچھی میں جیری گل کیتی ہے تھوڑے مشاہدے چوئے بے شک بے شک تھوڑے سامنے ہے بے شک عمل دسیں دے جو کوئی سینما دو ٹور ہے یا کوئی مسجد دو ٹور ہے واہ واہ بھائی عقیدہ اندارے کوئی نہیں دیکھ سکتا کوئی ایمان اللہ تھرمامیٹر ہے جی میں سائنس دانا جی جی بخار اللہ تھرمامیٹر بنے کاش کوئی جی ایمان اللہ تھرمامیٹر ہوندا اے وڈے وڈے ایمان آلے پتہ لگ ویندہ جڑا تھرمامیٹر لگیا جو اے بےمان کتنے ہیں پتہ نہیں میں کیا آکھا ہے ظاہران بڑے بڑے صاحب ایمان لیکن آؤ معصوم کل پوچھ دیں مولا کوئی ایمان پیمائش کرن دا کوئی تھرمامیٹر ہے جو پتہ لگے کیڑے درجے تے ایمان کھڑے امام نے فرمایا الا الذین آمنوا وعملوا الصالحات دی تفسیر کہ اگر جیڑا آکھے میں مومن ایمان رکھدا اگر اون دے نال عمل ملدا پے تا ایمان دے درجے تے بلندے جے ایمان ہے تے عمل کوئی نہیں منافق بھی ہے بد عمل بھی ہے ایو درجے کہ ایمان دے نال عمل ہے اور دوئے سموتھلی پہلا نال کٹھے جیڑی رفتار نال عقیدہ ویندہ پے اسی رفتار نال ایمان معصوم نے فرمائے انسان پرندے دی مانے دے اندے دو پر رو دن ایک پر دا نام عقیدہ بے پر دا نام عمل عقیدے اللہ پر ٹوٹ گئے تے عمل وقت بھی جنت نہیں مان سکدا جی اگر عقیدے اللہ پر ٹھیک ہے تے عمل اللہ ٹوٹا پے وقت بھی پرواز جنت تک نہیں کر سکتا پر دوہیں سلامت ہومن تا اڈن دے قابل ہوندا سبحان اللہ آباد و شاد رہو مومنین کرام نوجوانوں آج کل جیڑی صورتحال بڑھدی پئی ہن تک مذہب شیعہ دے وچ نمیاں برانچاں شاخاں کوئی نہ کچھ نکلے شیش امامی
واقفی امامت تے فرقے بنے تو ہن بھی ڈیدھے پے انہاں لوگاں دا عقیدہ اور انہاں دے اندر اے جڑے وقت انہاں دے وچ وقت فرقے نکل گئے آغا خانی تے بورے تو سارے ڈٹھے حسین کربلا مولا حسین دی زری نل جو چمبڑ دن بدبخت چھڑے دے نہیں وہ ٹوپیاں تے کرتے تے لمبیاں داڑیاں ظاہراً شکل کا لگ میں جو تبلیغی برادران ہیں لیکن ہن شیعہ چھی امامی وت اگوں بورے بوریے ان کے بورے بہت انہوں دی برانچاں نکلیاں انہوں دے درمیان مزید فرقے مزید اختلاف اور بیان ہی والا جی میں بدبخت قادیانی نکلے اہل سنتی انہوں دے مزید فرقے بن گئے بھائی قادیانے دے درمیان ڈھیر سارے فرقے بن گئے ایک بشیر الدین لاہوری دے قائل بے اجرا موجودہ مسرور ودے اس دے قائل انہوں درمیان فرقے نکل گئے شیعہ دے وچ بھی ایک فرقہ ہے صوفیزم جڑا نکلے ہن میں کو تو میں بڑا انہوں کو پڑھے سمجھ نہیں آتی بھی انہوں دی پچھو کیا روٹ سے کہ انہوں دا پہلا جڑا ہے ریاض گوہر شہی یہ گوہر شہی فرقہ انہوں کہا بھی ریاض گوہر شہی وہ دعویٰ کہ میں امام زمانہ ہوں یہ سکھ حیدرآباد جو دی قبر ہے جی ہاں گوہر شہی جی ہاں جی ہاں تے وہ گوہر شہی تو دیکھو وہ نیٹ تے چھاندے ویندے انہوں دے درمیان وقت انہوں دے اگو مزید فرقے بن گئے ادھیان کہ بھی نہیں امامت انتے ٹور پئی تے ادھے امامت انتے ٹور پئی امامت تے جڑے کچھ چھالے ہن تو ساری ٹھے نا اے باغ دے وچوں کچھ شاخاں نکل دیں جنہاں کو کٹنا پوندے جنہاں کو کھٹیاں سجن دے سیانا مالی پودے دے نالوں او پھال والی شاخاں نہیں کٹیں دا کھٹیاں کو نہ کٹے تا کھٹیاں پھل کو کھاویں دی اے علماء تے مذہب دے باغ دے مالی ہن اے کھٹیاں کٹیں دے رہا دن دین تیرے تک پہنچے دے رہا مومنین کرام یاد رکھے آج کل بڑے دعوے تھیں دے پین شیعہ سنیہ دے اندر امام زمانہ ہو مردہ متا انہاں دے دلائلچ کوئی شیعہ 12 امامی تھواریاں نسلاں چونکہ تربیت ہے کوئی نہیں جریاں یونیورسٹی تک ویدیاں پئیں بھلا تھی وے مولوی صاحب دا جائے مسجد ہی کو کلمہ پڑھایا ہے تے اصول فرود سے انبیت دین دا پتہ ہی کوئی نہیں مڈل تے میٹرک تے پوزیشناں تے وقت سدھا قائد اعظم یونیورسٹی تے اگو چڑھ گئے دہریاں دے ہتھیں زندیقہ دے ہتھیں وہاں کا قرآن پران ہے اسلام پران ہے 1400 سال پہلے دی کتاب ہے کوئی نما ایڈیشن ہی نہیں آیا قرآن دا کوئی نما ماڈل ہی نہیں آیا تھواریاں نسلاں تکھے پھسل دیاں پئیں بے آئینے کچھ جھوٹا کو زمانے دا امام پہ منے دن ایک نشانی پہ دسے دیں نشانی اپنی اولادہ کو دھیاں پترہ کو آپ دسیں کہ اگر کوئی بندہ تھوڑے امام تے ڈاکہ مارے تو تھوڑے گمراہ پیا کریں دا ہوئے جو میں امام مہدیاں پہلی نشانی اے ہی نے ان دے ایتھوں گربان جو پکڑ کے ان دے کندھے تو کپڑا ہٹا اگر جا الحق وزاحق الباطل اگر قرآن دیا آیتہ بدن تے لکھیوں یا ہومن تا مہدی ہو سیا اللہ دی بھری کائناتی جا ہر بندہ قرآن پاک صفحہ تے لکھ دے پاک 17 تے لکھ دے اللہ دی بھری کائناتی جا یہ بطول دے یارہ معصوم بچنے نے جنہ دے بدن تے اللہ قرآن دیا 17 لکھ دا ہے گھبراتا نہیں گئے مومنین اگر کہیں دے کندھے تے لکھا کھڑے جا الحق و زاحق الباطل خدا دا لکھا ہویا چمڑے تے لکھا ہویا سمجھ میں زمانے دا ایمان اور میرا محترم سوائے حضرت مہدی دی بھی کہیں دے کندھے تے آیت لکھی بھی نہیں ہو سکتی بندہ وہ ہے جرا بغیر وضو دے مس نہیں کر سکتا اور انہاں دے بدن تے اللہ نے قرآن دی آیتاں لکھ کے بھیجی ہیں اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ اس دنیا دے اندر کوئی یہ جہاں بندہ نہیں جہاں عقیدہ نہ ہوئے جرا ستارہ دی عبادت کریں دے عقیدہ ہے تا اور صحیح جرے بھاک خدا منے دن آتش پرست
عقیدہ ہے تا جڑے ستارہ پرست ہیں عقیدہ ہے تا دی پرستش کریں او بھائی جڑے انڈیا دے وچ گاں ذبح کرو تا دے بدلے چ ڈاہا جوان مسلماناں دے ذبح کر سٹیں دے انہاں دے نزدیک ڈاہا یا 50 انسان کو ذبح کرن دا کوئی مسئلہ نہیں گاں کو ذبح کرنا زیادہ نقصان اگر انہاں دا یہ عقیدہ ہے تا گاں دے پارو 500 جوان کو ذبح کر دیں جو انہاں گاں ذبح کیوں کی تھی انڈیا دے پارلیمنٹ وچ قانون پاس دیا ہوئے قانونی طور تے اتھا گاں ذبح کرنا کائنات دا وڈا جرم ہے کہ اون پوری قوم دی ماں ذبح کی تھی انہاں دا نظریہ ہے گاں ذبح نہیں تھی کیونکہ گاں کو ثابت کریں دے ودن جو گاں ماں ہے پتہ نہیں ایڈی گالی اوکھیاں نہیں جی میں تسا اوکھیاں تھی کہ سن دے بیٹھے ہو آباد و شاد رہو مومنین کرام اے گالی تا ہی میں واضح جی میں سورج کھڑے آسمان تے اور کوئی آقا ہے میں کو دلیل دے ہو دیکھا آسمان تے سورج کھڑے یا کوئی نہ اے سورج دلیل دا محتاج ہے جرا چمکدا کھڑے اے ایویں گال ہی نے جڑی میں کریندا بیٹھا کر تھوڑی جی تحقیق کرو ہر شے سامنے آ گئی کہ انہاں لوگاں 500 مسلمان ذبح کیتا ہے این الزام وچ جو انہاں گاں ذبح کیتی اگر عقیدہ ہے تو انہاں 500 بندے کو ذبح کیتے گاں دی حرمت اور انہاں دے جذبات یہ ہوندے انہاں دے جذبات یہ ہوندے اسا پورے مسلمان 14 کروڑ مسلمان انڈیا دا ذبح کر چھوڑو ساڈا غصہ کام نہیں تھیندا کیوں جو گاں ذبح کیتی جچا نے اے جنہاں کو دروازے اہل بیت نہ ملے کیویں کھلے لگدے رہندے حیوانات دی قیمت ہے انسان دی قیمت کوئی نہیں میرا محترم سر سجدے چ رکھ جو اللہ نے تے کو بعد از پیغمبر علی تے علی دے یارا معصوم بچڑے رہا کائنات دا عقلی مذہب لاجیکل مذہب اہل بیت تو سب پریشان تا نہیں میں تھی گئے میں جری آیت شروع کی تھی میں تو ان دا ترجمہ ہی حال مکمل نہیں کیتا مومنین کرام خلاصہ کلام ہے جائیں گاں دی عبادت کیتی ہے عقیدہ ہست سجدہ کیتے جڑے ستارہ پرستین ستارہ دی عبادت کریں دیں جڑے سورج پرستین سورج دی عبادت کریں دیں پن جڑے گاؤں پرستین گاؤں دی عبادت پہ کریں دیں میرا محترم جیڑا جے کو منے دے بھئی ان دا عقیدہ ہے تاو کو جھکدا پہ اس دنیا دے اندر کوئی یو جیہ بندہ نہیں جڑا صاحب عقیدہ نہ ہوئے عقیدہ ہر کوئی رکھ دے ہو دا عمل دے سے سی جو ہی دا عقیدہ ہے کہ جہاں لہذا عقیدہ تو چھپی ہوئی چیز ہے دل لچ کتنے سارے ہن جرے آدھے ہن قرآن لچ سامنے آباندے ہیں اساں گواہی دے دیں جو تو اللہ دا رسول ہے اللہ کہ میرا حبیب میں کو پتہ کوئی نہیں جرب جہاں تے کو رسول بنائے ہو کو پتہ کوئی نہیں جو تو میرا رسول ہے ان المنافقین لکاذبون اے منافق نہیں جھوٹے عمل دسیں دے مومن کون ہے منافق کون ہے مومنین کرام عمل ہو سی تو پتہ لگ سی جو ان دا عقیدہ کیج ہیں بس آخری گل لے جیر لے مصائب پڑھا میں درانا جی میں 5 رجب دی رات پڑھا شہادت شبی ایے ہر کہیں احترام کیتے ایڈا سو اگر اتھاں سامنے شبی پہ ہوندی امام موسیٰ کاظم دے جنازے دے تو خبر ملتی بے سامنے نہر علی پول دے ہوتے امام موسیٰ کاظم دا جنازہ آیا پائے اصلی جنازہ ہے تو سا شبیہ کلو بہا جو جنازے علی پاسے دورا مومنین کرام تھوڑے تے سوال ہے انہیں نا تھوڑے سمجھن دے صدقے ایڈا ساؤ کربلا حسین دے سامنے علی اکبر دے جنازے دی شبیہ نہیں پئی علی اکبر دا جنازہ پیا جائیں علی اکبر دا جنازہ نہیں پڑھا تے نماز پڑھیے ان دے عقیدے دا پتہ لگ گئے نا میرا محترم میں بات پیا تھا حضرت عباس دے علم دی شبیہ نہیں جھنی پئی غازی دے علم نال بازوی جھنے پے ہیں مگر حسین نماز پڑھی آج جو میں آکھاں میڈا ہے جلسہ اگر آدھا گھنٹہ اذان آئی تے نماز پڑھی گئی میری مجلس دی رونق مک ویسی
انصاف نہ دسا کیا حسین دے جہاد دی رونق تا نہیں مکی نماز مومنین جے عقیدہ حسین لگی دی تا عملی حسین لگی خلاصہ کلام ہے جی میں عقیدے چ علی کو بلند منے دیں عملی چی علی کو بلند اگر عقیدہ ہوئے تو قبرستان بنا راوے قبر بنی راوے تے پتہ ہی نہ لگے جو عمل کیتے سے جنس کیتے کیا پتہ بیندہ عقیدہ کیا ہے مظلوم کربلا پتران دے جنازے نہیں پڑے نوجوانوں جنازے 12 محرم کو سید سجاد معجزے دے نال کوفے چو آ کے پڑھن میں اپنی قوم دے غیرت مند جوانہ تے سوال پیا کرے نا جتنی دیر اکبر دے بابے نماز پڑھیے اتنی دیر بیا کہیں دا جنازہ ہی نہ پڑھاویا تے فقط اوندا چا پڑھاویا جہاں دے آسرے تے علی دیاں دھیاں کربلا تارے سمجھن دے صدقے پڑھا سکتا ہے بھائی عباس دے جنازے جتنا ٹائم تا نماز تے لگ گیا اس چلو غازی تا ساری زندگی نوکر سڑ ویندہ رہے اوندا جنازہ چا پڑھیا جہاں دیا شکلہ نانے نال ملتی ہیں علی اکبر دا جنازہ نس پڑھا تے نماز پڑھیس مومنین کرام اسا کیڑا جواز پیش کرے سوں علی اکبر دے تسے بابے دے سامنے جو مولا ساری یہ مجبوری ہے تے اسا نہیں پڑھی کوئی شک نہیں وجہ درد ہو سی انہاں ماما دے جگرچ جنہ دے 23-24 سالہ دے جوان شہید تھے جہاں ہوا جلدی ہے جت بھا بلدی ہے اور میری ماں بہن یقیناً تیرا جگری زخمی ہو سی ہوں ماں دے جگر بہوں زخمی ہے جن دے پتر دا قاتل شام تک نال ہستا لے مرحبا مرحبا شاء دنیا دے غم بچ کدہ نہ رہو میں آباد و شاد رہو دعا ہی دے سکتا یکھاں اپنے غم بچ کدہ نہ رہو میں اوکھے وقت چ تلانی مجلس سنی نے بڑی محبت نال سنیا نے اگرچہ میرا انداز بھاں میں کڑوئی ہے تو سا بہوں مٹھا تھی کہ سنے یہ تھوڑی اپنی زرخیز زمین دل لالی این قبرچ این دل لالی مٹی چ قبر حسین جو تو سا سن دے ہی رہے وے تھوڑے چہرے پریشانی نہیں تھے یہ شاید دلالت کریں دیئے تھوڑا تعلق آج بھی اکبر دے بابے نالے مومنین نوجوانوں میں کہیں روایت چ نہیں پڑھا کہ بھاں میں جو اٹھ دی کانڈتے بھی ہے نا تے علی دی دھی دی نماز لیٹ تھئی ہو رہی قضا پڑھ دیں قضا نا قضا تو دور دی گل لے اول وقت چ پڑھ دی گئی ہے علی دی دھی نماز پتہ نہیں آپ سوچیں ویندہ گھر دے ویندہ تک جن دے بدھی ہوئے ہتھن او اللہ اکبر کی میں آدھی ہے او تکبیرت الاحرام کی میں آدھی ہے کہیں ویلے پوچھ دی ہے سجاد یہ مرندر اٹھا کو تازیان نے تے میرا روح کعبے والے پاسے نہیں رہندا او میرا کائنات دا امام بچڑا میں کو مسئلہ دساں میں ہاں رو پویا حسین دا بیمار بچڑا فرما میرا پھوپی اماں تو پڑھتی ونج جن تے تیرا رخ پھردا سی اللہ دا کعبہ نہیں مڑدا دین دے کعبے دی دھی آئی دین دے کعبے دی بھین آئی میرا محترم اگر دل آکھی تا پڑھے ذہن من منی تا پڑھ پو میں دل آکھی تا فجر دی نماز لے اٹھی پو میں لیکن اتنا ضرور اکساں مومن نوجوان تو اٹھی نہ اٹھی بروز محشر میں ہی نہیں آجا مولا علی تے کو جھڑکا دے سی یہ ہے وہ ہے نہیں علی بڑی محبت کرے دے اپنے منانا لانال علی مولا میں گارنٹی نہ لاہدہ پیا کہ پرسوں جڑا جوان شہید تھا جب کوہاڑیاں نال ذبح کیتا نے بروز معاشر قسمت اگر تھواکو ساکو کٹھے علی مولا کل گھن گئی میں پوچھ دے سا کہ مولا جیری نہیں مارو آزادار کوہاڑیاں نال کسدہ رہے تو سا رننے آوے یا کوئی نہ یہ ہو سکتے مومن دا پتر کسے حسین دی محبتی تے علی نہ روے زمانے دا امام نہ روے ہو ہی نہیں سکتا بڑا تال بڑی محبت کریں دے گھرانا اپنے منانا نہ دینا مومنین علی مولائیوں کو جا کے یہ جنت دی ٹکٹ ہی گھدی وان میرے منن والا میں علیاں کریماں سخیاں
لیکن میں امامت دی نگاہ نال تیرے نام اعمال وچ ڈٹھے تیری فجر دی نمازاں قضا ہیں یہ ہیوی ٹکٹ جنت دے دروازے تک سچیندا ونجے تے کو ندر پیاری ہے تے شام تک میری دھیاں جو نن ستیاں مرحبا ایک اپنے غم مچ کر مومنین نیوے ستیاں بھرا دے قاتل تازیانہ نال اٹھیں دے ایڈا جرمی ہوں دے کربلا تو گھن کے شام تک شمیر یا سجاد کو تازیانے مرندہ یا سجاد دی بھین کو تماچے مرندہ او میری قوم دا غیرت مندہ بس ختم کرا تیری انتظار بھیراما دے قاتلان دے نال کچھ دن جو ترائے نہیں کھڑی رہیے کچھ دن 9 گھنٹے کھڑی رہیے او میری قوم دا غیرت مندہ بھامے جو ہکو لحظہ کھڑی رہیے ہائی تا غازی دی بھین ہائی تا علی دی دھی نا ہائی تا بطول دی دھی جری کھڑی رہیے شام دے باروں کھڑی کیوں رہیے سجدے رین بازار آندے رین نچن والے عورتاں پہندیاں رہین نمے لباس رسیاں پاکے پرانا لباس تھکیاں ہویاں سید زادیاں شام دے باروں کھڑیاں رہین اس ویلے حکم ملے ہون گھن نہ جڑا دربار سج گئے نوجوانو تھوڑے کل پوچھداں جڑا کوئی جھکی گلی چو گزردہ پیا ہووے تے کوئی چھتا لے پاسو کوئی حملہ کرے کوئی پتھر مارے کوئی لکڑی مارے جڑا گزردہ پیا ہو دے اون دے بچان دے 2 امکان ہو دے پہلا امکان یہ ہو دے کہ جو ہی پتھر آندہ دیکھے رستہ بدل ونجے یا آندے پتھر دے گو ہاتھ آنے ایڈیاں مجبورا نباس دیاں بھیڑاں گلیاں چراشی اتنا ہا جو رستہ بدل نہ سکدیاں واہ بھئی واہ ذرا ذہن گھنوئی نہ شام والے پاسے تے جڑا پتھر آوے آئلی دیاں دھیاں دے ہاتھ بدھے ہویاں او جوانا پتھر آندائی دے دیاں ہن لگ دائی دے دیاں ہن اپنی رات وہاں دی دے دیاں بھیرا دی سانگ دو دے کے آدیاں اکھاں کھول زینب دی مقتل آگئی مرحبا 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 شالا دنیا دے غمت کرانا روے اللہ شہیدہ دے درجات جنت بلند فرماوے او میری قوم دا خیرت مندہ او وڈا او کھم منظرہ جڑا بھیڑ ودیے دھکے لگ دے انتے جھن گئیے عباس دی بھین میں تو آدھے کل پوچھتا جوانا جڑا تیرے نل ماں یا پھوپی ویدی پئی ہوئے پاؤں پھسل ونجے تے ماں جھن ونجے سب تو پہلے پوتر اٹھیں دے ایڈا مجبورا سجاد جڑا شام دے بازار زینب جھڑیے نہ علی دی دھی اٹھی سکدی آئی نہ سجاد اٹھا سکدا ہاں رو رو کے آدھا میں کو موت آونجے ہاں صدقے صدقے ایمیں تلوگا اپنا کو نہیں روندے میں دہدہ پیاں جوان روندے پہل جوان آوکھا روندے نا اوئی جوان جائے بدماشا جما جھن دی ڈٹھئے اوئی جوان شلا اپنے غمج کھڑانا روے خیرت علی قوم میں اگلا جملہ کی میں پڑا جدہ رش ہوئے کٹھے سفر نہیں ہوتا قافلہ نکھڑن پہ میں دے علی دی دھی ولا ولا بھر جائیاں کو سرے دی آئی ولا ولا اصغر دی ماشاءاللہ دنیا دے غمج کا دہنہ روے سالار قافلہ ہائی سالار ہی نا غازی دے باہر میڈی آلیا سین جدہ بازار دی بھیڑ ودھیے کلی نہیں ٹر دی بھر جائیاں کنال لیں دی آئی بھیڑی کنال لیں دی آئی انہا قمینہ انام گھننے آن راش ڈھیر آئی اگر تسائیہ روایت سمجھ گتی تھوڑی عبادت ہو ونجنے انہا ڈٹھے جے تک سارا قافلہ نہ ٹرے علی دی دھی نہیں ٹر دیا انہا قمینہ نے کے کیتے ہی کلمبی چھئی رسی چاک گھنائن گلے تیرا ہانا سید زادیاں دی کر
مرحبا مرحبا ہن آپ دسا کچھ پردہ دارا دے قد بلندن مسومہ دا قد چھوٹا ہا جڑا زینب کمر سدھی کر رہا سکینہ دے گلے دیاں رسیاں کھٹی جو نینا اکھاں تاری بننا حسرت نگاہ نال سجاد چہرے تو دیکھیا تڑپیا بیمارا کیا پھوپھی اماں گردن جھکا کمر جھکا بازار دے ویندہ تک میری سکینہ مرحبا مرحبا شلا اپنے غمج کجان روے میں تا دعائی دے سکتا بڑی عقیدت والے عزادار ہے بیٹھے ہو اگلے جملے بڑے اوکھے پیا پڑدا رسی ہی کئی تے گلے تیرہن کافی دیر علی دیاں دھیاں رکو جو ٹر دیاں رہ گئی ہیں تو آدھا تجربہ اسی جدہ بھیڑا بھیڑا مادیاں لاشاں تے آوینا بھیڑا کفن پاتی پہ ہوندن جدہ بھیڑ کفن چاہیں دیئے آرام نال چاہیں دیئے جدہ رکھنا ہوئے بھیڑ کفنی حولے رکھ دیئے ہوندی کوشش ہوندی ہے جو کفن دی دھار میرے بھیڑا دے چہرے تے نہ لگے اے پہلی بھیڑ زینب جدے سامنے کٹھا بھیڑا زخمی ہوتن کمینے دے ہاتھ چھڑی آئی حسین دے زخمی ہوتن دے مرے دہا رسیاں چتڑ پیے زینب دیئے حیا کر رہا بھینی دے سامنے کٹھے پھرا نہیں صدقے صدقے بس آخری جملہ ہر آکاش کبار ہو گئی تھیں ختم کرنا چاہتا غیرت علی قوم نبی دا صحابی کمر جھکی ہوئی ڈاڑی سفید نا ابو برزے ہاتھ کمبتن جدا ولا بے عدبی نٹھی اس غریب دے ہوٹا دیا جھکی ہوئی کمر صدی کی تیے سے دیا کی چاک پا گیا دے او یزید بے حیا ہاتھ ہٹا آدھے تو کون دربار میں دے حکومت میں دیئے تخت میں دے تیری کی میں جرد تھا یہ جملہ سونے نالالا دے نبی دا صحابی ایدنا ابو برزا دے یہ ہوتن مسجد نبی ای نانے دی جھولی آئی اکھا نال میں ڈٹا نانا چم دیا رو دیا آدھا لعنت کرے ہوندے دے جڑائی تا ضربہ مرسیا صدقے او میری قوم دا غیرت مندہ کمینہ دے تو نبی دا صحابی نہ ہوئے میں تے کتازیاں نے مارا میں تے دی عزت پیا کرے دا جو تو نبی دا صحابی ہے تڑپے ابو برزا دے تے کو حیا نہیں آدھا تینو صحابی دی عزت یادے جڑیاں رسیاں پاک آئیاں کھڑیاں اے صحابی دیاں دھیاں نہیں انہ دی مازارہ ذنب قضائه وتسلیما بأمره یا محمود بحق محمد یا علا بحق علی یا فاطر بحق فاطمہ یا محسن بحق الحسان یا قدیم الحسان بحق الحسین علیہ السلام جمیع شہدائے ملت جعفریہ واسطے بالخصوص شہید زین علی شہید کمیل شہید تنویر اور اپنے اپنے مرحومین واسطے سورۃ فاتحہ مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم پروردگار اللہ مومنین دی عبادت قبول فرما انہا حجوان دا ثواب جمیع مومنین شہدائے ملت جعفریہ شہدائے محلہ جعفریہ اور بالخصوص شہید زین علی دینا مالی درج فرما کریم اللہ رحیم اللہ مرحوم دا ورسان و صبر جمیل عطا فرما جتنے مومنین مریض ہیں سارے گھرچ مریض ہیں ہسپتالہ چ داخل ہیں صحت و سلامتی و طول عمر عطا فرما جتنے مومنین پریشان ہیں پریشانیاں دور فرما انہا مومنین دے درمیان محبت مودت عقیدت خلوص اضافہ فرما کریم اللہ انہا مومنین نو پوری قوم شیعہ نو بالخصوص اس محلے والے مومنین نو آپس کی اتفاق عطا فرما نظر بد تو محفوظ فرما
دشمنہ دے شر تو محفوظ فرما، مظلوم کربلا دی آزاداری مل کے منا مر دی توفیق عطا فرما، مظلوم کربلا دے سونے بچڑے دے ظہوری تاجیل فرما، مولا دے نور نال کائنات منور فرما، ساریاں دعاواں قبول کر دے احسان فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم بجاہ محمد وآلہ الطاہرین۔ ان دعاواں دی قبولیت واسطے صلوات۔ مومنین حضرات